الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الساعة أيان مرساها. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس عظیم بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصا نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز نو کلمہ حق بولن دی توفیق عطا فرماوے. دوستان گرامی، ایصال ثواب واسطے اج دی مبارک محفل دا اہتمام بزرگوارم مرحوم مغفور جان محمد جنہ دے واسطے اج دی اس پاک محفل دا اہتمام کر کے انہاں دی روح تک ایصال ثواب دی نیت ارادہ ہے کہ اللہ تعالی اپنی رحمت دے صدقے انہاں تک ایصال ثواب پہنچائے. مولا کریم اپنی رحمت دا صدقہ سونے حبیب دی عزت شان دا صدقہ مرحوم دی مغفرت فرمائے بخشش فرماوے قبر دی مشکلات آسان فرماوے. عزیزم، مختصر وقت دے اندر میں جناب دے سامنے جس موضوع تے خطاب کرنا ہے اس دا عنوان دس دینا قیامت دیاں نشانیاں. توجہ نالا سبحان اللہ. ابتدا دے اندر میں جناب نال ایک گل کر کے نا تنبیہ ساڈا دل دکھ دا جدوں مسلمان دی حالت کیفیت ویکھی دی نا ساڈا دل دکھی ہو جاندا ہے یار مسلمان رہ کس طرح دے گئے. محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے یار صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین اہل بیت کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین اولیاء اسلام دی تاریخ پیچھے دس رہی ہے کہ انہاں اللہ رب العالمین دے قرآن تے خود تلاوت بھی کی تھی، عمل بھی
قرآن تے قربانیاں بھی انہاں کیڑی کیڑی مال دی بھی قربانی انہاں دتی، ملک دی قربانی بھی انہاں، اپنی جاناں دیا قربانیاں بھی انہاں اللہ تعالی دے قرآن تے دتیاں، اور اے اسلام دی تاریخ پڑھ سکدے ہو مولا حسین دا کربلا۔ لیکن اساڈے تے افسوس ہے کہ نبی دے یار صحابہ اہل بیت تو قربانیاں بھی قرآن تے اولاد پا گئے، اساڈا تے قرآن تے عمل کرنا تے بڑا دور ہے، سنن دا نہیں پتہ قرآن کیویں سنے، سنن دا نہیں پتہ، سنن دا بھئی دین علی محفل چ سبا کہ عالم دا خطاب سنن واسطے بانا کیویں، ای بان دا پتہ ہی کوئی، گوڈاں تو ہاتھ لا کے بو، یہ کھان دا ڈیرا نہیں، گوڈاں تو ہاتھ لا بو تھلے، تھلے مار لو، گوڈاں دے تے ہاتھ نہ ہو، ایک دوسرے نال گل نہیں کرنی، اگاں پیچھے نہیں ویکھنا، کیونکہ میں حدیث نبی پاک دی سناونی ہے تے ساڈا اسلام ادب دا مذہب۔ امام مالک رحمت اللہ تعالی علیہ سرکار شریعت دے امام سونے حبیب دی حدیث مبارک پڑھا رہے، بچھو آ کے ڈنگ مارے چہرے دا رنگ بدلے، حدیث نہیں روکی، پھر ڈنگ مارے، پھر مارے، 5 وارا بچھو ڈنگ ماردا رہا، شریعت دے امام دے چہرے دا رنگ بدلدا رہا، پر مصطفیٰ کریم دا مبارک فرمان انہاں جو سنا رہے سن انہاں روکا نہیں، وہ ادب والے سن۔ تو عزیزم جو میں بیان کرن لگا نا اپنی اور امت مصطفیٰ دی اصلاح دی نیت نال میں اج دا بیان کرنا ہے۔ قرآن حدیث دین اسلام سنن دا مقصد نہیں ہوندا ایدو سون تے ایدو کڈ، یہ عمل کرنا قرآن تے پیر کرے، مولوی کرے، داڑھی والا کرے، سا جٹ لوگ ہیں، یہ غلط ہے۔ جس محبوب خدا دا کلمہ پڑھے، سارے نبیاں دے رسولاں دے سردار دا کلمہ پڑھے، محمد دے قرآن دے دین دا جو جو حکم اوندے تے بندا جاسی اوندا عمل کرنا اوندے تے فرض ہے۔ میدان معاشر چاپا کہ میرا اللہ سا جٹا سے اس گل نال آپا چھٹنا کوئی نہیں، بھائی 3 گھنٹہ دی فلم پکا لیندے ہو تے 1.5 منٹ دی دعائے قنوت، اتھا جٹ سی جٹا سے ہی نال گال نال اتھا چھوٹ چھوٹا کا نہیں تھی ہونا، اے فرض تیرے تے اسلام دے موٹے موٹے مسائل پاکی پلیتی حلال حرام یہ سارا تو پڑھ سکھ۔ وائی بیتی دا وقت ہے تے دعائے قنوت نو یاد کرن دا، غسل دے فرض یاد کرن دا، جنازہ دے دعاواں یاد کرن دا وقت کونی۔ 70 سال عمر ہو گئی، غسل دے فرض نہیں، 4 5 بالاں دا پیو وے، جویں شریعت دسا انج غسل ہے، وہ کہہ نہیں آندا۔ اے میری ایک ابتدا سی جڑی سینے دی جلن نو میں جناب نال کر دتی ہے، راضی رہو تیری مرضی، ناراض ہو تیری مرضی۔ ہن میں موضوع والے پاسے آ رہا ہاں، ایک مفصل حدیث محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی، جس دے اندر محبوب خدا نے قیامت دیا نشانیاں 15 گنیاں، صحابہ پاک بہ کے اہل سنت دا ایمان ہے مصطفیٰ کریم دی زبان مبارک دا ایک ایک حرف سچا ہے، برحق کے وحی خدا ہے، کیونکہ نبی بولدا ہے جب رب سونا فرماندا ہے تے نبی بولدا ہے۔ اللہ تبارک و تعالی جل شانہ نے اپنے حبیب نو کل کائنات دے علم عطا کیتے،
پر اج دے موسلے دی مرضی او سمجھے بے کانڈ پچھوں دا خبر کوئی نہیں تیندا اپنا نصیب اپنا ایمان دا کنڈا کرے گا۔ اہل سنت دا مذہب اولین آخرین جنتیاں دے دوکھیاں دے تمام اسماء پیو ڈاڈے سمیت ساڈا رسول جاندا ہے کہ جنت جاونا ہے کہ جہنم جاونا ہے۔ سمجھ آ رہی؟ کل دا کل علم رکھدا ہے، قیامت دا علم بھی محبوب خدا نو ہے، تا کر کے مدینے دے تاجدار نے فرمایا قیامت جدو آنی ہے نا دن ہونا ہے جمعہ دا کادا میرا رکھو توجہ جنہیں مہمان نے آمنا ہے انہا جو بامبا لے کوئی نہیں آمنا میں تو ڈرو بامبا لایا کوئی نہ ہون نہ بھی کھایا میں پہلے جناب نو ادب نہ لرد کیتی تے ہون میں کاوڑ کٹے تھا ہون تو جا ویکھا تے میں دعا قنوت سن سا جا یہیں کیتا نا کہ جا اٹھی دعا قنوت سنا خور لگی نہیں یا خود گواہی دیو بے فلم تے جدو 60 بندہ بیٹھا ہوں دا کوئی ایک بندہ اور پر ویدہ ہوگا ایویں تار آنا بننا کھا ایویں کت ٹی وی تے کت محمد دا قرآن دن ہونا جمعہ تاریخ 10 مہینہ محرم سال محبوب خدا نہیں دسا علم ہے پر دسا نہیں بزرگاں کروڑا حکمت لکھین راوے ہوں اگر میں انہوں سال دس گیا تے نہ غفلت وچ پے جانا ہے نہ سال گننا ہے پہ خیر توبہ کر گنسایا جے 5 سال پین 6 پین 4 سال پیا صحیح اکلے سال آمنی ہے ایک حکمت اے ہے بھی اللہ دا قرآن فرماندا قیامت آمنی ہے اچانک تے جے حبیب سان دس دے تے حبیب دی گل تے قرآن انہاں دا اختلاف بندا سی تے اے کیویں ہو سکدا ہے محبوب خدا دی زبان قرآن دے خلاف بول دے علم ہے سال دا کدوں اڑی ہے پر دس ہے کہ قرآن برحق کے جیویں قرآن فرما گیا نا جی قیامت آنی ہے اچانک ہی اڑی سن نہیں دسیا سال لیکن قیامت دے قریب جڑے گناہ ماحول معاشرے دے اندر عام ہونے سن اور انہاں دے قریب قیامت آنی سی محبوب خدا او نشانیاں او جرم اور گناہ او دس گئے تاکہ میری امت جب وہ اپنے ارد گرد ماحول معاشرے او جرم ویکھن او گناہ ویکھن بھئی آ گناہ قیامت نیڑے سمجھن سا نال توبہ کرن ایمان بچاون تے جنت جاون قیامت دیا نشانیاں 2 قسم وڈیاں تے چھوٹیاں علامات صغرا علامات کبرا وڈیاں نشانیاں دجال آمنا ہے جائے بندے کو آکھنا مر وانجو مر ویسے سکنا جی پوسی می آ ویسے فصل کو آکھ سے اگ پوسی ختم تھی ویسے حکم منن والے جہنمی ہو سے کئی کمزور ایمان حکم منے سے آج امریکہ کو من نہیں کھڑے جی اسی نے بھی وقتی طور اپنا اللہ ہوئے اوتھے نکلتے اچھا یار ہے ماحول بھی آندیا کرتے بڑے ماحول بھی آگئے مرو ساکو نہیں پتہ قبر کی یہ سہارا پایا چاپا خان ہے ملکہ چودھری اتے بیٹھے ہیں ویچ وڑ سے دے پتہ لگ سی کی ہے وڈیاں نشانیاں دجال آمنا امام مہدی علیہ السلام عیسیٰ علیہ السلام ساڈے نبی دا کلمہ پڑھاونا ہے شریعت مصطفیٰ دے عمل کرنا تبلیغ محمد دے دین دی کرنی ہے دجال نو نہ قتل کرنا اے وڈیاں نشانیاں اے تے جے ظاہر نہیں ہویاں لیکن جو چھوٹیاں نشانیاں محبوب خدا دس گئے او ماحول اس پوری او میں گنن لگا او حدیث رسول اللہ دیے اے خود میڈیاں آپ دیاں گہلی کہنی جس رسول دا کلمہ پڑھے ہوں رسول دی گہلے صدقے جاواں میرے آقا نامدار ابد قرار صلی اللہ علیہ وسلم اپنے یاراں دے نال
مسجد مبارک دے اندر بیٹھے نے سجے پاسے صدیق اکبر، کھبے مولا عمر، سامنے عثمان غنی ہے، نال بیٹھا مولا علی ہے۔ ہاں انج دے یار محبوب خدا دے بیٹھے تھن۔ حضور نے فرمایا اذا فعلت امتی 10 خصلة علب البلاء قیل وما ہے یا رسول اللہ اذا کان المغنم دولا وزکاة مغرما وعطا الرجل زوجا وعق امه وبر صدیقه وجفا اباه وارتفعت الاصوات في المساجد وكان ضغيم القوم ارذلهم وشربت الخمور ولبس الحرير واتخذت الكائنات اے محبوب خدا دا فرمان ای عربی لجپال دی مبارک عربی زبان ای ہون تے اٹینشن سٹندے تیز نو پرابلم ہون تے دنیا جاتی انگریزی تے لگا کھڑا یا کہ میرا بلڈ پریشر اتنا ہویا کھڑا ہے۔ میں کھاو یارا کتھو بندہ ہو جدے دیسی بندے لے آوے جنہ دے اندر ایمان آلا سی سادہ سن غیرت ایمان کٹ کے بریا ہوتا سی۔ ہون انگریزی تے آ گئی ہے بندہ وی آئی پی بن گیا نو پرابلم تے بڑیاں گلاں کرن لگ پیا پر ایمان دی خبر کوئی نہیں۔ صدقے جاواں میرے آقا نامدار نے فرمایا یارو جب تھوڑے اندر 15 کام 15 خصلتاں بھڑیاں گناہ جرم علانیہ تھوڑے اندر عام ہو جاون گے مڑ سمجھ لیا جو مولا تعالی دے طرفوں ایک عذاباں دا سلسلہ تھوڑے تے ٹوٹ پینا ہے۔ عذاب اللہ تعالی دے تھوڑے تے شروع ہو جانے نے۔ توجہ ہے صحیح؟ او میرا بھرا موچھالا ہن پیچھے نہ ویکھ یا اٹھی تے اوتے باہر جا کھلو لگ دے ٹپ دے نو ویکھ تے مڑ آ جاوے محفل وچ بیٹھ تے ہن کنی نہ بننی۔ میں تے کو پہلے ادب نال آکھا بے کنی تروڑ کے نہ دیکھ میں تیرے نال میں جتنا آج مصروف ہاں اور جتنا میں سفر کرنا تینوں نہیں خبر اور جو میں نو تکلیف ہے تینوں نہیں خبر۔ میں نے میرے استاد نے فون کیتا وگرنہ میں تو سب پورا علاقہ ہوا میں کہنا میری مصروفیت۔ میں رات ملتان محفل پڑھی ہے آج رات لاہور پڑھتا ملتان انے لاہور انے اتھا رات پڑھ کے وال راتوں رات ہٹ کے سویرے محل سی پڑھتا ایڈا پھوڑا ای ہاتھ لا کے جوان ڈٹھا گواہی لے لو بخار ہے میں پھوڑا نال گڈی چھیک پاسے تے بہنا 400 کلومیٹر 500 کلومیٹر ہی میں ایک پاسے تے ونجنا لاہور چوں تے پمنا جی ہاں جی تے تو وال کنہیا مروڑ تے دیکھیں تیری مرضی۔ میں تواڈے کول کوئی فیس نہیں منگی جی 30,000 لے تے میں بیٹھا ہوں میری مجبوری ہے کہنا دین دی نیت نال لے بیٹھیا تو سن ہاں تیرا ایمان جڑے تے کو اپنی آخرت قبر دا پیار آوے تے کو فکر لگے یار میں مسلمان ہاں میں جڑے ابتدائی مسائل پاکی پلیتی غسل فرض واجبات میں یاد کرا یار قبر وچ تے مینوں دنیا چھڈ جاونا تو میرا مسلمان نہیں میری سدھی نہ ہوئے ایمان نال تو خود گواہی دو 1000 بندہ جنازے چ تے 900 کو کہہ نہیں آندا جی ہاں اچا ہو کیا سبحان اللہ۔ میرے آقا نامدار نے فرمایا 15 جرم گناہ اعلانیہ جدو تواڈے اندر پائے جاون گے مولا تعالی دے طرفوں عذاب دا ایک سلسلہ ٹوٹ پینا ہے مر رب دے عذاب دیون دی کوئی ایک ون کی نہیں لکھاں ونکاں دا رب دا عذاب ہی کسے نو بھوک دا عذاب دیندا ہے کسے نو دکھ دا دیندا ہے کسے نو لا علاج مردہ لا چھڈیاں کسے دی اولاد نافرمان کر چھڈی کسے دی جناب بیوی نافرمان ہو گئی ہے کسے نو جناب وسیب دے اندر تانا تلا چھڈیا ہوئے لکھاں ونکاں دا مولا دا عذاب ٹوٹ پینا ہے اے نبی دا فرمان ہے۔ صحابہ جدوں سنیا تے عرض کردن یا رسول اللہ او 15 کم کی نو میرے آقا نامدار نے فرمایا اذا کان المغنم دولا میری امت زکات مال غنیمت نو اپنا مال سمجھ کے کھا جاوے گی مال غنیمت کی ہوندا ہے جب اسلام دی حکومت ہوے بادشاہ فوج تیار کرے کافراں دے نال محمد دی فوج
چلنا مقابلہ کرے اسلام دے بادشاہ دی فوج کافراں نو مارن قتل کرن کئی نس جاون کئی مر جاون انہاں دا جڑا جنگ دے میدان دے اندر جڑا مال انہاں دا سٹ کے ٹر جاون مسلماناں دے ہتھ آ جاوے مال مال غنیمت ہی مسلماناں دے بادشاہ دی حکومت دا جڑا خزانہ بندا لائے لائے کے سامبھی اوندے اے خزانہ بھی مال مال غنیمت ہے حضور نے فرمایا اے مال غنیمت نو میری امت اپنے پیو دا مال سمجھ کے کھا جاسی جیڑا بادشاہ بن سکے سی میرے پیو دا اج ویکھ لے کماوے تو کھاوے حکومت عیاشیوں کرے حالانکہ حق بندا سی مسلمان روز جتھے بادشاہ بادشاہی دی بادشاہ دی بادشاہی پہ وسبی ہے حق بندا سی پاوے مشرق کے مغرب شمال جنوب پاکستان دا جتھے جتھے کوئی قریب بھوک نال پہ مردا ہے او مال غنیمت پہنچاونا اے حاکم تے ضروری سی پر لانتی آپ ہی کھا رہے دکھ لگدا قسم خدا دیا ساڈیاں دھیاں بہنا میں اکھ نال ویکھا روڈ تے کم کر رہی ہیں جدوں بندہ نہیں ٹر سکدا گڈی دے اندر اے سی لا کے چلدا ہوئے ہاں جدوں موٹر سائیکل چلیندا آندا یارا میرے منہ تے انگارے پہ وسدر ایڈی گرمی دے اندر میں اکھ نال ویکھا مسلمان بھی تھی سر تے ٹوٹنا چاہتے روڈ پہ بناندی ہے میں کھوا لاکھ لعنت ہو جے بے ایماناں ظالم حاکمت جنہاں مسلمان نہ دے عزتاں نو روڈاں تے روڑ چھڈیا ہوئے ہائے مجبوری نال بی بی کھڑی ہے مجبوری نال کھڑی ہے قدم خدا دی کیڑا بندہ جڑا گھر دے اندر سردا ہوئے تے دھوپ وچ کھڑو تے محنت کرے نہ سجنا ہاں اے محض مجبوری دی خاطر آ گئی ہے ہن ذرا توجہ فرماوی میرے آقا نامدار نے فرمایا حکومت دا مال جڑا مال غنیمت اپنے پیو دا مال سمجھ کھا جاون گے اے نشانی قیامت دی ہونی ہے اگے میرے آقا نامدار نے فرمایا وعطا وزکات مغرما اے زکات نو میری امت زکات دے من نو چٹی سمجھ سی کہ سمجھ سی جیویں زکات چٹی دین دے آؤ کھندی نا بندے نو بندے گناہ کو نہیں کیتا تے پولیس پھاد لیا تے ہن چٹی دیندا پیا بندہ تے چوری میں کو نہیں کیتی تے 70,000 دے ہوئے ہوئے کیڑا دل سوڑا پوندا حضور فرمایا ایویں دل سوڑا پوسی زکات دیون تے ہا چٹی سمجھ سن حضور فرمایا میری امت زکات نو چٹی سمجھتی ہے کہ زکات فرض پیسے دے اوپر چلیواں حصہ رقبہ دی جنس تے ویواں حصہ اے فرض اللہ کیتا اللہ دے رسول کیتا مولی نے کیتا اج زکات دینا امت چھڈ گئی نہ پیر دیندے نہ مولوی نہ عوام نہ ملک نہ چودھری نہ فیکٹریاں والے نہ رقبہ والے نہ جائیداداں والے کو بینک وچ پیسہ پیا آپ دا مذہب لکھاندے شیعہ لکھو ہے برال لکھائی شیعہ کھڑا کیوں وہ زکات نہ میرے پیسہ تے لگ بن جائے مرے زکات دی خاطر مذہب بدلائی کھڑا او تھیندا پائے واہ واہ مسلمان ہن ہاں کئی ورلے موتی لے تری داڑیاں تے سجدے نہ دیکھی اتھے ایمان کوئی نصیب والے لے جا تے ایمان تے جنت لبنی ہے جی کیا سبحان اللہ اگے میرے آقا نامدار نے فرمایا وَأَطَاعَ الرَّجُلُ زَوْجَ مرد اپنی گھر والی دی فرما برداری کرے گا تابع رہے گا جائز حکم بھی مننے گا گھر والی دا نجائز بھی مننے گا لیکن ماں دی نافرمانی کرے گا ماں دا نافرمان ہوئے گا گھر والی دا فرما بردار میرے بالا دی ماں حکم تے کر میں آدھرا ماں غیران دے دروازہ تے جاتے روٹی کھا رہی ہے انو جناب کوئی غیرت نہیں لیکن بیوی دا ناد نخرہ اٹھا رہا محنت کرے چوک کرے جو کرے ہر حکم جائز نہ جائز اے داتا بداری لیکن ماں رس گئی ہے انو مناندہ ہی نہیں بیوی رس جاوے پاگلا تے سٹ دا برادری دے بندے کٹھے کرداندہ یار منا دیو پنجایت کردہ صبح کردہ شام کردہ یہ ویکھے نہیں پہ بندی پاگلا تے قدمہ تے گھر والی دے سٹتا دا میری بالا دی ماں میری عزت دا سوال ہے میری عزت رکھ لے سچ فرمایا محبوب خدا حبیبہ اونا لانتیانو کی خبر تیدے علم مبارک دی شان کے دیئے 1400 سال پہلے مدینہ چ بائے کہ آج آسا پھیڑیانو ویکھائی جی میں ویکھائی سچ ویکھائی
اج ماواں رلدیاں پھردیاں نے بیوی دا ناز نخرا وے او ماں جس لاڈ پیار نال پتر پالا جایا وے جے نہیں سی جمیا تے منتا من رہی ہے جو پیر سنیا آیا بیٹھے دعاواں کرا رہی ہے درباراں تے جا تے منتا کھڑی من دی مولا فضل کر مینوں پتر مل جاوے آخر اللہ سونا پوری کردا وے بی پاک نو بی نو جناب حمل ہو گیا احتیاط کر دیے اے کھانا تیار نہیں کھانا اے گل تکلیف دے گی اے کھانا نقصان دے گا پتر نو وہ پیٹ دے اندر تے رکھ کھاون پیون تے بی بی پابندی لا کے محض تیرا خیال رکھدی ہے تاں لتر مرے نا اندھی تھئی بیٹھی ہیں چھتی تھئی بیٹھی ہیں ڈوب نہیں مرنا ماں کو لقب بولے وظالمت کو قتل چکر کر دے سر لگ دی پئی ہے شاپ پر جو آیا رات کو شام کو لنگھے سیب انار انگور مٹھائیاں شاپ پر نال ماں دے اگوں شاپ کر کے لنگھی گھر والے کو اندر ڈٹی بیٹھا ہے ماں سویرے پوچھئی چا شاپ پر کے اوے اماں دوائیاں دی میرے ڈھڈ وچ پیڑ آ اوہ پتہ لگدا کیلے دے چھلکے روڑی تے گئے چنگی ڈھڈ پیڑ بنائی ایڈے انج قربانیاں ہی جاون والی غلطی کیتی ہے جمدے دی گچی چا گھٹیا ہر ناز نخرا بیوی دا برداشت حضور فرمایا ماں دی نافرمانی اج ویکھ لے سجنا ماں دی نافرمانی عام ہے 100 وچ کو ایک بندہ ہی پیراں تے ہاتھ رکھ کے بیٹھا ہو 100 وچ کو ایک بندہ نصیب والا جے کو پتہ ہے ماں لاکھ بیوی محبت کرے محبت دا اظہار کرے قربان تھیوے پر ماں دی محبت نال نہیں مل سکتی ہی دی جھوٹھی ہے ہوں دی سچی ہی دی محبت ہے جیب تک پیسے تک نگاہ کھڑی ہے پیسہ کہنی تروٹ مرے ساری دہاڑی تھا بیٹھا را دی کماوے ہاں ڈوب مرے تے باویں ماں کو خالی جیب ہی ونجے نا یا ماں دی نگاہ پتر دے چہرے تے ویندی دل باغ تھی ماں ورگا پیار تک زمانے چ لبھنا پر نہ مراد جو بن گئے سونا ماں کو ذلیل کیتی کھڑے رن کو عزیز کیتی اے رسول اللہ فرمایا قیامت دی نشانی کا دی نشانی ہے قیامت ناراض تا نہیں بیٹھے ہو گال نہیں سچی ہے ہاں مومن ٹھردا ہے منافق مردا اچا سبحان اللہ اگے میرے آقا نامدار نے فرمایا وبر صدیقہ وجفا اباہ حضور نے فرمایا بیلی دے نال وفا کرے گا دوست دے نال بھلائی کرے گا اچھائی کرے گا خیر خائی کرے گا لیکن باپ دے نال ظلم کرے گا بیلی دے نال پیار ہو باپ دے نال ظلم کرے گا اے میرے آقا نامدار فرمایا نشانی قیامت دی اج اسا ویکھیا جویں حبیب فرمایا سچ بولے سونے دی زبان جھوٹ کیویں ہو سکدا وے اج بیلی دی خاطر جا دشمناں نال لڑدن یار تیرا دشمن میلی اکھ تیرے وال ویکھے گا وچوں لنگ جاواں گے باں نال جوڑ کے اونتے دشمناں نال جا لڑدا جے پیسے دی لوڑ پے جاوے اندے کول کوئی تے گوانڈی کولوں تھارا چا کے بیلی نو دیندا دا یار تیری مجبوری میرے کول نہیں دیکھی گئی پیسہ پھڑ تے جا اپنی ضرورت پوری کر لے رسول اللہ فرمایا بیلی نال وفا کرے گا باپ نال جفا کرے گا ظلم کرے گا سا کئی بندے ویکھن پیو نو ڈانگا دے نال کٹی کھڑن کئیاں مکا مار کے دھکے لتا مار کے گھروں کر چھڈا ہے اسا او ویکھے نے جنہاں پیو نو ہاتھ نال قتل کیتا بولو تھیا کھڑا ہے تو ذا سنی بیٹھے ہو بھائی فلانے پیو کو مار چھڈا سنی بیٹھے ہو تے رسول دی زبان وال سچی نہیں آج بیلی دی خاطر کے کچھ نہیں کردا کر دین تے پیو نال ظلم کٹی کھڑے کتے کو چوم دین کتے کو جڑا لڑائیں دین نا کتا پیڑی جت ونجے ایویں چاہتے تو کو چومی کھڑن وال گھٹ دین کھا لے ساڑ تے تے شے پمریں دین
دیسی گھیو دی سیویاں گھر والی دے ڈاج دی ریشمی رضائی کڈتے سردی کتے کو وچ بلھیندن پیو باہر مال والے چھپر وچ پیا سردی دی وجہ نال اودے گوڈے جڑے ہن اے سینے نال لگے پین کھانگ کھانگ تے ساری رات نیندر نہیں آندی اودے 5 روپے دی سیرپ نے لے دیندا کتے کو مکھن نال کھویندا کوڑے بولے سونا نبی تے کوڑو حضور سچ فرمایا پیو نال ظلم بیلی نال وفا اج تک کتے نال کام کیتا پیو دے دی خدمت نے کر دے جتنی کتے دی کر دے کوئی نہیں حق تیندا بندا ارے تو بال آؤں تک جی وہیں پالا مزدوری کر محنت کر ذمہ دار دی گالی سن ہیں جان جو کھوچ پا تک پالس جوان کیتا تیڑا حق بندا جو 70 سال دا تھی گیا رات کو 4 پائی تے پیا بہ وانج ہوں کو دبا گھٹ ہوں کو تیل لا مرے تیڑا دشمن ہے پیو وے اچھا تھی کیا سبحان اللہ صدقے جاواں میرے آقا نامدار نے فرمایا میں نشانیاں پہ گننا مکمل تو نہیں چند گلاں میں جناب نال کراں گا حضور نے فرمایا مسجد دے اندر شور غل ہونا وارتفعت الاصوات فی المساجد مسجد دے اندر لوگ شور کرن گے اچھیاں اچھیاں آوازاں مارن گے دنیا داری دی گلاں کرن گے سنا بشیر سنتا پڑھ لیں 10 منٹ پہ نماز دے بندے آکھن گے بشیر یا سنا داند ویچے کہ کوئی نہیں ویچا تے کو پیسہ مل گیا کہ نہیں ملا رقبے دی سنا ول منجی دا کیا بنائی والا کھالا کھٹائی کے کہنا اے دنیا داری دی گلاں مسجد دے اندر عام ہون حالانکہ رسول اللہ فرمایا جب دنیا داری دی گل مسلمان مسجد دے اندر کردا او دی نیکیاں ضائع تھی جی میں لکڑ سکی کو دھون لگ ویندا اندروں کھا ویندا ایویں دنیا داری دی گل مسیت وچ بہ کے کرنے نیکیاں کو کھا ویندی اے میرے آقا نامدار دی پیاری حدیث ہے اج دنیا داری دی گلاں اج کسیاں جا رہی ہیں مسجد دے اندر اونچی اونچی آوازاں بول بلارے ہو رہے نے حتیٰ کہ دنگا فساد لڑائیاں پا جاندیاں مسجد دے اندر اے میرے آقا نامدار نے فرمایا اے نشانی قیامت دی جو اگے حضور نے فرمایا وَقَانَ زَعِيمُ الْقَوْمِ أَرْذَلُهُمْ میرے آقا نامدار نے فرمایا جڑا قوم دا برادری دا سردار ہونا ہے وڈیرا ہونا ہے جنہوں برادری اللہ آنکھ چھڑیا بجا کالی کر چٹی کر صحیح کر غلط کر آسا اپنی اماما رسا تینوں پھڑا دیتا جو کر آسا تیرے پیچھے نال ہے حضور نے فرمایا وَقَانَ زَعِيمُ الْقَوْمِ أَرْذَلُهُمْ جڑا قوم برادری دا وڈیرا ہونا ہے وہ سارے نالوں لومبو سی بدماش ہو سی لچا ہو سی عیاش ہو سی ایک نمبر بدماش ہو سی کہاں فرمایا ہے کہ فرمایا ہے جڑا قوم دا برادری دا سردار وڈیرا ہو سی نا خان صاحب حضور فرمایا لومب ہو سی لومب جان دیو ڈٹھی بیٹھے ہو جی ہاں رسا گیر ہو سی اڈو لائے اڈے پچا اڈو چھڑا دیں پچا ہوں کو لڑا اگو لگ پیسے اڈو کھا اڈو تھانے کو کھوا اڈو ہی مار اڈو ہی کوٹ اڈو ہی لوٹ کرائے لمنا چھڑائے لمنا مرائے لمنا حضور فرمایا واہ وہ حبیبا تیرے دیکھن تو صدقے اتنا مرادہ دن کانڈ پچھوں دا علم مرے 1400 سال بعد حضور ڈٹھی بیٹھے تو حالی کانڈ تے کھڑا ہے ہم مقالات تھی بھی نا مرادہ علی کانڈ تے کھڑا ہے 1400 سال گزرے کھڑے آج ڈٹھی بیٹھے ساڑھے نبی آج تو کانڈ تے کھڑے توجہ ہے صحیح حضور فرمایا بدماش ہو ایک نمبر اج ایم این اے ویکھ لو تواڈے سامنے ایم پی اے ویکھ لو تواڈے سامنے کیڑے نیک لوگ کیتی دیا سزا میں ٹھپے لین تے ہن سزا چاہو جی ہاں آپ پتہ کیتی نا خوشامد سے والا مالک دیکھے تا سی پہ میں کو لایا
ہے میں ڈتا ہی تیری خاطر میں لڑ پیا ہوں نال وانجتے کیا ڈتے چوکھے ٹرک تیرے گھر لتھے مرے جو نہ دے میں تیرے نال تھانے دا کوئی مسئلہ بنیا وانجتے خود ڈا ہزار دے میں ہون اے بھی گل سی ڈا انہا دا ڈا آپ دا تے یاری نہ لا میں آئی نال تے کلا تے ڈا دا اج سریا ہون بھی نال سر ڈا انہا دا ڈا ہی دا اتو جناب احسانی اٹھے ہے والا تیڑے چھوہر کو چھڑایا ہوں ویلا یاد کر مرے نہیں دا لیا اور بولتا صحیح بکھو گالی کوڑین کے سچی ہے آپ پکوڑے ہیں ایمان آپ پکوڑے ہیں ساڑھے نبی دین دی ہر گال سچی آج لوم بھی رہ گئے بدماش رہ گئے عیاش رہ گئے قدم خدا دی ساڑی عزت دے بھی دشمنے نہیں ساڑھے ایمان دی بھی دشمنے نہیں ساڑھی اتھیاں دے بھی قاتل لانتی بے ایمان اصل سیانے جنہ بڑے کملے بن گئے قدم خدا دی حالانکہ پورا پتہ شراب بھی ہو پیون چوریاں بھی ہو کراون زنا بھی ہو کرن ساڑھیاں غریبان دی عزتہ بھی ہو لٹن سارا پتہ ہے میرے آقا نامدار نے فرمایا اے سارے نالو پھیڑا ہوئے جی میں حبیب فرمایا اسا اکھ نال ویک بیٹھے ہیں سادہ نبی سچا ہے نبی دا فرمان سچا اگے میرے آقا نامدار نے فرمایا وَلُبِسَ الْحَرِيرُ مرد میری امت ریشم دا لباس جڑا اللہ رسول دی شرع حرام فرمایا مرد نہیں پا سکتا مرد تے ریشم پاونا حرام ہے حضور نے فرمایا میری امت ریشم دا لباس پاون نو جائز سمجھے گی ریشم دا لباس پاوے گی اور خاص قسم دے کیڑے ہوندے جڑے جناب غذا لے کے وڈے وڈے جنگلاں دے اندر باہر دے ملک اور ریشم دے دن پچھو ریشم کٹ دے جی دے نال کپڑا دا سوٹ بندا لاکھ دو لاکھ روپے دا اے تیرے میرے تے رب لعنت نہیں پائی اے وڈے بنداں دا کم ہے جڑے پیسے بھانڈے والے اے او خرید کے ریشم پا رہے نے حضور فرمایا میری امت ریشم نو حلال سمجھے گی اے نشانی قیامت دی جو اے نشانی کیڑی ہے قیامت اج یہ بھی پائی کھڑے نہ کہنا اگے میرے آقا نامدار نے فرمایا وشربت الخمور شراب عام پیتیاں جاس یہ نشان قیامت شراب عام پیتیاں جاس مرد پیسی عورت پیسی جوان پیسی بال پیسی امیر پیسی غریب پیسی حکومت والے پیسن فوج پیندی ہے یہ میں گونگا دے وسے بچائے اے گونگے بیٹھے سارے ہے بلیں دیں کہنا بلیں دیں او مرو فوج شراب پیندی پولوس یہ جیڑا پھاد ویندے نے اتڑے دے آپ مقالہ ملیں دے تے پھدیں دے کہیں کوئی جیڑا حصہ نہ پچھاوے حصہ پچھائے رکھ چلائی رکھ ادھر بھی دے ادھر بھی چلا ادھر بھی دے ادھر بھی چلا ادھر بھی دے ادھر بھی چلا جس لئے نہ دے سے رکے سے آپ ایسے چاہی کھڑے ہو سے ہوں کو پھدیں دیں جیڑا پچھاوے نا تے جیڑا آپ خیر نال پچھاوے سائیں گرو جی تو آڈا حصہ ہے ٹھیک ہے وان جے تے کوئی نہ پوچھ سی پوچھیں دے ہوں کوئی جیڑا نہ پچھاوے چور ہوں کو پھدیں دیں جیڑا حصہ نہ دے تو حصہ دیتیا نہ کو تیرے تے پرچہ نہ تھانا نہ پولیس نہ ادھے نہ ادھے پیسہ دے آدھ دے کوئی تینو پھڑن والا نہیں بھاویں جتھوں دے بندے جا کے لے تے جا قرآن چا قسم چا گواہی لے جا ویکھن لے جا بھئی ہی کیتے اے ڈوٹر والی میں بھر دیکھ لے میرا چور ہے ادھا ادھے دے چا چور کہنا بنتا بولتا صحیح یار حضور فرمایا شراب عام پیتیاں جاتے آج شادیاں تے بھی شراب چل دی کہیں وڈا علاقہ کول خانی تے شراب چل دی ہے بھئی گوشت پکسی پیو شاپر گھنو پیو تے گوشت کو مار دیسو او کوڑے پر او توبہ دا ویلا قسم توبہ دا ویلا یہ شراب اج عام تیرے ملک میں ڈٹھی ہے نا ایڈے ڈیرہ اسماعیل خان گجرات
وڈیاں وڈیاں فیکٹریاں اور انہاں بندہ میں کو دسا انہاں کو استاد ایک قطرہ اے جئی خالص شراب بنے دے نہ مراد حکومت دی نگاہ بانی وچ بن ایک قطرہ اگر ڈرم میں سٹو جا پورا ڈرم شراب تھی وزاکت تڑی لات کوڑیاں مار مار تے ڈکل دے انہاں ایک قطرہ سٹو نا ایویں مل ویسے ایڈی سخت شراب غریب دا بال دی سگریٹ چرو سالا پھاد لوین پھدیں دے کہ آپ پیندے پھاد لوین ڈکی کھڑے ہوندے تے ایم پی اے کو نہیں پیندے اوہی ڈھکیندے ایم این اے پیندے ڈھکیندے پولیس والے آپ پیندے ڈھکیندے حکومت والے آپ پیندے تیرے واسطے حرام ہے انہاں واسطے حلال ہے تیرے واسطے جرم ہے انہاں واسطے کہیں نہیں مرے کافر دا کالا قانون جنگل دئی جیا تے کو چاہیے آوے تے آپ پیتی آوے محمد واحد قرآن اسلام دین اسلام دا قانون ہے جڑا سزا برابر رکھدا سب بس حاکم غریب کوئی اونچا اونچا تھی کہ بول سبحان اللہ اگے میرے آقا نامدار نے فرمایا وَاتُّخِذَتِ الْقَائِنَاتُ وَالْمَعَازِفُ میری گلاں نہیں میں خود حبیب دا مبارک فرمان نال پڑھ رہا وَاتُّخِذَتِ الْقَائِنَاتُ وَالْمَعَازِفُ حضور نے فرمایا گانے گاون والیاں کنجریاں تے گاون دے سامان تبلے تبورے سرنگی گٹار باجا بینڈ باجا تے اے سارا کچھ حضور فرمایا عام ہو جاسی عام ہو جاتی تبلے عام تبورے عام گانے عام فلم عام کنجر عام کنجریاں عام اے نشانی قیامت تھائیاں کھڑی ہیں اور گانے عام ان کے کہنی ڈھولکیاں تبورے تبلے کنجریاں کنجر پر کافر ہے کہ ودو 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 تو آڈا نام بدلا دے نا جو پرانے زمانے جڑے ہوندے ہیں نا کوئی بندہ کہیں کنجور سڈیا لاڑ پن نہ مراد میں تے کو کنجور نہ دے رہا ہے کنجور میں ایڈا بھیڑا لفظ ہوندا کنجور تے ہن اوہ کنجور کون نہ چا آکھے انگریزاں گلوکار گانا گاون تو دا گانے گاون والے نو کیا دیو کنجور نچن والے کو کیا دیو اور جیڑا نچے نچے مرد وہ کو کیا سڑے گا جیڑی مائی نچے تو داڑھی والا نہ بولے نہ کو بولن سویرے تک جڑے کھڑے ہو کیسے نو جیڑی بی بی نچے ہوں کو کیا سڑے گا بندہ نچے تا ہوں کو انگریزہ کا نچو تو اگڑا میں نام بدلا دینا کام کنجران لے گلوکار فنکار آرکسٹ ٹی وی ایچ ڈی کہندے پیو آدھا بیٹھا ہوندا سائیں الحمدللہ میری بیٹی نے گانا گایا امریکہ والوں نے ایوارڈ دیا میری بیٹی کو اس کی آواز بہت سریلی تھی 1.5 کروڑ دا انہاں تحفہ دیتا میری ٹھیک ہوں مرے بھرا دے پوتر رون دے کو 10 روپیوں نے دیندا کافر تیری دی کو 1.5 کروڑ دیتی بیٹھا ہے یہ خالی ایویں دیتی بیٹھا ہے مفت دلہ جو بن گیا قسم خدا دی بندہ منہ کیڑے پاسے کرے کوئی محاڑ ہی نہیں دستا بندہ جاتے کہا جگی سر تنے تے جتھے کوئی دین اسلام غیرت شرم حیا کو لحاظ لپے جتھاں جتھاں ٹی وی اپنے کر کباڑا دیتے ساڈے بزرگ فرمیندے جی میں 80-90 سال تے بیٹھے اساں تے نہیں ڈٹھا نہ انہاں بزرگاں کو اگوں ول ساڈے بزرگ ڈاڈے پیو دسیندے بھئی ساڈے پیو آدے ہن میاں گھر گھر کنجر نچسن گھر گھر کنجر نچسن ولی تک ہوئے نہ پر مومن ہن تے اگوں ساڈے بزرگ ڈاڈے پیو دسیندے نا سوچیں دے اسے کنجر ہی ود ویس گھر گھر کنجر ہو سے اتنی کنجر ٹی وی آیا ہے امریکہ دا کنجوری وچ لندن دائی ہندوستان دائی پاکستان دائی کوڑے گھر گھر تھیا پیا ہے پیر اور اندیا 3 ڈشاں پئیاں یا شہر وچ ویکھ جتھے پیر کوٹھی پائیے نا پیر پاک
حال میں پیڑ پا کے 3 ڈشاں پہ ہوں ایمان نال دس 3 ڈشن ہر ڈش 300 ملک چلتا باہر دا کتنی 900 تھی گئے 900 ملک چلے باہر دا انگریزاں دا کہیں دے کپڑے ہوندے کہیں دے نہیں ہوندے پیر دے گھر او مرید کو رکے سی ہوں آخنا تو رکھ مائی رکھی بیٹھا تو میں کو نہ چھیڑ میں تے کو نہیں چھڑے نہ تو میں کو نظرانہ دے میں دعا دے ساں بل دعا پجی نہیں پئی پیر دی آج قدم خدا دی کنجریاں عام ٹی وی عام فلم عام میں ویکھا 70 سال دا بڈھڑ 70 سال بڈھڑ پوترے کو آدھا شہر ویندا پیاں دھنی والی فلم چاتیاں وی اور میں کھنا مرادا 70 سال دی عمر حالی دھنی تے لگا کھلا حیا کر قبر تیری سامنے تیڈا تے حق بندا پوترے کو روکیا یار نہ چلاؤ فلم بھڑا کم میں حرام ہے اساں بیٹھے ہوندو ساڈیاں دھیری بیٹھیاں ہوندیاں ساڈیاں دوہتریاں پوتریاں بیٹھیاں ہوندیاں ہندوستان دا کنجر نچدا ہے جفیاں ماردا ہے ایویں گھٹ گھندا ہے ایمان نال دس دھی کو دکھاونا جائے وہ بولو والڈیش کیوں کھڑی ہے کوٹھے تے وال انٹینا کیوں پی ہے فلم میں جفیاں مرے کوڑے چومیاں گھن دین والے سبق دھی کو سونا دیندا بیٹھا ہے سونا سبق دیندا بیٹھا ہے دھیا دیکھ گھن والا ٹی وی کہنا تے ایمان القدم خدا دی ساڈیاں ڈاڈیاں نانیاں زندگی گزار گئیاں نہ نچن دا ول ہا نہ انہاں بھویں کٹائے ہن نہ لنڈیاں ستھنا نہ ای گھٹیاں ہویاں پتہ نہیں بیبیاں ہن شلوار پہندیاں کیویں میں کچھ سمجھ ایویں پتہ نہیں ایویں نال ایویں گھٹی کھڑی کوڑے کہے سکھایا ہے 20,000 دا گھن تے رکھی بیٹھے گھر زال دے دی بیٹھی ہے دھی دے دی بیٹھی ہے آپ دے دا بیٹھا ہے پوتری دے دا بیٹھا ہے جے نبی دے ایمان نور دا دل وچ چانن ہویا تے قدم خدا دی سوٹا چا تے مارواں ہی دی بکری نال بکری چکر اج کنجر عام ہے فلم سی ڈی ٹی وی موبائل مرد کولو ایک کے بیبیاں کولو 5 کوڑے سچ کیوں ڈو پچھو نبی دا فرمان اچھا 10:02 تھی گن سامان چاہو اچھا ہن چاو سامان چاو گرمی ہے توجہ میرا رکھو 11 کہنا 11 تے وال تو ڈونڈی بعد چ رکھے 1 بجے پکا لو میں پیچھے پہنچوں جی تواڈی چاس جی راندھی پئی تے نہ رہاں تے اگلاں دی راندھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری استشهاد دعائی خدا فقیرہ سن پیو ہوے نا نیک چنگا پوتر کو مت دیندا دھی کو مت دیندا پوتر کو آدھا ہی فلانے نال نہ ٹورے بدماش ہی تے کو جوئے تے لاڈے سی شراب تے لاڈے سی ہن ایمان نال دس پیو پوتر دا دشمن خیر خواہ بول خیر خواہی کریندا پیا او فلانا جڑا ملکاں دا چھوڑ ودے رانے نہ رلے ایندے نال ظالم کو میں شراب پیدا ڈٹھے تے کو شراب تے لاڈے سی اجڑ ویسے بربادی سے مرے جوا نہ کھیڈے ایمان نہ لگے میں تے منع کریندا پیا ہن ایمان نال دس کو پوترا کے تے میرا دشمن بدبختی نے سیاںا پیو مت لیندا سیاںی ماں دھی کو مت لیندا دھیا لاکھ کوئی بے ایمان تیرے قدمہ وچ پیسے سٹے پیو دی عزت کو داغدار نہ کریں ساڈی عزت کو دیکھیں ٹھیک ہے اساں غریب ہیں پر ساڈی عزت کو دیکھیں سیاںی ماں مت دیندی تھی تاں بندہ بچدا ہی فقیر ہے جے بندہ چھڑ دے اولاد کو ٹھیک ہے تھی ول ماحول جہان چلدا پیا پہ پل دے ودے راسن تے سمجھ دے ودے راسن تے ٹوٹ دے ودے نا اکھ رکھ میرا پتر سویرے کتھے تے بیٹھا کہے کولا دی میری کس گھر گئی تے عورت کیویں دی
اکھ رکھ وگرنہ قدم خدا دی انج دا رونا روسے قیامت تک تیرے ہانج نہیں سکنے. تو کتھے بیٹھی ماحول کتھے گیا کھڑا ہے. ہاں فلم عام کافر کر دیتے, ٹی وی عام تھی گئے, نچنا گانا عام تھی گئی. دعائی خدا دی کنجر تک کنجر نچ دیان, بارو ڈھول والے آویں, کنجری آویں, خسرے. ہن اج مسلمان دی نچیندا کلا سامنے شادی تے خسرا نچ دے نال دی نچ دی. ہن تک ایسو بس چکرے آنا. ہاں ہن اگ ساڈے ال بھمدا پیا ہے, ہن کیویں بس چکرے آنا کوڑے تے ڈس مرے. جیڑا کم ہے نا کم دی وجہ نال بندہ شمار تھیندا. مثلا مثال دیواں, قوم ہے ارائی قوم, او وج شہر وچ کم سکھے لکڑ دا, ہو کو کیا کہ سو درخان کیوں کم دی وجہ ہووے جٹ کام کرے لوہارا داتریاں بناوے جناب, کئیاں بناوے, ٹوکے ٹکن والے مشین دے کاپے بناوے, کھلاوے, تیز کرے, کام میں سکھے. کیا کہ پوتر ہوئے جناب مولویاں دا تے نائی کولو چھڈو جناب خط بناوے, وال کٹے, کیا چھڑے نائی چھڑے. کیوں اے تے مولوی دا پوتر تے دھیو میں مسلمان دی کام کرے نچن والا. کیا چھڑے جی مولوی دی ہوے, پیر دی, حاکم دی, آدھے آپ بیٹھے ہو سویرے میں کو پلو تے کڑے تھو. ہاں قدم خدا دی صحیح گل ہے. میں قدم خدا دی لغت دی کتاب وچ میں پڑھا ہے, ہر عورت جڑی ناچ گانے دا کم کرے اونوں کنجری آکھاں گے. کم دی وجہ نال کنجری قدم خدا دی. جے حاکم دے گھر ہوے ناچ گانے دا کم کرے تے کنجری, پیر دے گھر ہوے نچے گاوے ٹھمکے لاوے تے کنجری. جے مولوی دے گھر ہوے ملک چودھری, کھٹا خان, پٹھان, ایم پی, نواب چودھری کوئی ہوے, او گھر ران والی بی بی, دھی بہن کوئی ہوے, ناچ گانے دا کم کرے, تبلے تبورے دی تھاپ تے نچو, اونوں کنجری آکھاں گے. تے مینوں آکھن دو اساں نہ کنجر نہ سادیاں عزتاں کنجریاں, اساں صلاح الدین ایوبی دی اولاد محمد بن قاسم دے وارث, پر نفس پلیت پلیت ہے کیتا, اساں اصل پلیت نہ ہاسو. ایک کنجر والا کام ساڈی وراثت وچ نہیں. ساڈی وراثت وچ مہر علی ہے, بابا فرید ہے, غوث پاک ہے, محمد بن قاسم, خالد بن ولید, صلاح الدین ایوبی, مولا حسین. ریاست یار کوئی عقل دی بھی انتہا ہوندی ہے. شادی تھئی کھڑی ہے, اسلام طریقہ دس ہے بھئی یہ دھی پر نامنی ہے, پوتر اے راہ ہے, بے غیرتی نہ ہوئے, شادی تے شراب نہ چلے, عورت دبے پردگی نہ ہوئے, اتنے بھانڈ ڈوم میراسی کنجر اے سارا کام نہ ہوئے. اسلام منع کیتا. ہندوؤں دے کم نے پرانے بابا نو پوچھو. اج مسلمان پیرائیں کو ساڈم دا لت ریاپ دا تے سر ریاپ دا دڑال, او گھر بڑا کھلا ہے, حالانکہ گلیے چ ٹپاون دے قابل نہیں. جیویں دے نیک لوگ ہوندے ڈھول کٹن والے پاک, پر آپا خیر اپنی گھر رکھ بلے باہے کوڑے کوڑو وے تو اٹھ کھڑا کستا جی کوڑے سچ. ہن ڈھول والا آیا کھڑا, ایمان نال دسو اج تے جویں میں سچی سچی آدا بیٹھا نا, اج تک تو سائیں سچ سچ دسو بھئی جیڑا کام او ساڈے گھر سے آنے شادی دے موقع تے آ تے کریندا ہے, ان کو لتر مارنے چاہیے کہ پیسے دینے. لتر مار والا پا لتر مرے نو پیسے دینے, پیسے دینے. اللہ خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لے. گل گئے گلشن گئے, دھتورے رہ گئے, عقل والے ٹر گئے, بے شعورے رہ گئے. جی ہن او جڑا کام کر رہا ہے, حالانکہ ساڈے چ غیرت اسلام والی ہوندی نا, دی بہن دی غیرت, ایویں کھلو تے کٹ دے ڈھول کو پچھو کھلو تے مریندے چماڑ جویں جٹ مریندے, ڈویا ڈھول سنے تے پیشاب ڈوہیں وچ ہوے,
لانتیا تے کو دلے نظر آیا کنجر نظر ساڈیاں دھیری کو نچاون والا تو ساڈیاں دھیری کنجریاں بے ایمان آپ نہیں نچاؤ او لعنت خدا دی پوی آپ دی نچا سندلے اے ساڈیاں دھیاں نچاون والا تو آ گئے اسے تے کو کنجر نظر آئے پر کتھوں مک جو گئی جنازے جو اٹھ گئے غیرت دے او نچائندا ہے آپ ویلا سے ہاں ڈوں دیوارا شادی تھئی ہے گھڑولی بھری دی پئی ہے ایک بندہ نہیں ہوندے بیبیاں ویندیاں پر اے بختاں والا نال ڈھول والا ڈھائے پوسی بیبیاں دی لات ٹوٹ پوسی ٹرالیاں جانچ برات ویندی پئی مسلمان دی برات ویندی پئی مسلمان دی ایک ٹرالی وچ بندے ایک وچ بیبیاں پر ڈھول والا بیبیاں والے پاسے بندے چک مریندے او بندے چونٹیاں مریندے نہیں تھا نہیں ٹکدا ہی بنداں والی ٹرالی جن کو خیر ہے لڑ جو گیو سے یار کیا کریے عارف کھڑی بول گئے ہائے ہائے اللہ دا ولی بول گئے فرمایا بے غیرت دی او یاری نالوں سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالوں سانو ساگ سروں دا چنگا اچھا شادی مک گئی ہے پیران یاد ہے میں کو ٹورو جی میں مولوی تقریر تو بعد آدھا میں کو ٹورو پیران یاد ہے میں کو ٹورو والا سوٹا نال ٹرین دیو پیسے دے دیو اگے ویلا ہی دیتیا 1000 دا نوٹ ایک گھن کہنا گھنسا 1000 دا نوٹ ہے میڈا پسینہ دیکھو نچا تے پسینہ تھی گا میرا ڈنڈا تروٹ گا ڈھول دا چمڑا پاٹ گئے انج محنت کی تھی راتی دی نچا تے 1000 کہنا گھنسا اچھل کھاڑ مارتے ہی 20,000 میں پوچھنا 2000 کی شدت دینا بکھو مرے اکل تڑا سدھا تھی وے 2000 کی شدت دینا ہے جواب دے کی شدت دینا ہے بھئی ستھریاں نہ چاہیے نہیں محنت کی تھی گھین نہ نچا قدم خدا دی دھی دا حساب رب تے تھلمنے دھی رب نچاون واسطے کوئی نہیں دتی بہن رب نچاون واسطے کوئی نہیں دتی زال رب نچاون واسطے کوئی نہیں دتی کنجراں دا کم ہے مسلماناں دا نہیں بغیر نچاون دے شادی کر مرد والے پاسے بھی مرد ہوے دلہا بی بی والے پاسے بھی مرد ہوے برات آوے ایک جگہ تے بہون شرع محمدی دے تحت نکاح ہوے جڑا دلہا دا پیو ہوئے اپنی نہو دھی کو برکا کراوے ٹوپی والا غیر نہ دیکھے کاج کے لائے بندے گھر خدا ارادے رسول ارادے کنجریاں دے اوتے جڑا 1000 2000 5000 10000 سٹنا او 20000 ہن تے 2 لاکھ سٹیں دے رقبہ ویچنا ہے شادی دے موقع 2 کلے ویچتے نویں نوٹ پیٹیاں بھری بیٹھا خان 10 بوتلیں ڈو شراب دے پئی نہیں دو ایویں بھرنا بوک نویاں ویلا ہک کے رات کنجریاں تے 4.5 کلے گئے اکوڑے 4 کلے ختم خان اور چاہ دیتا مرے ایک گناہ اے پیسہ ہی بچ سیا عزت ہی بچ سی پیسہ ہی ڈتا عزت ہی بدنام تھی اللہ رسول ناراض تھیا قرآن ناراض تھیا قبر دا عذاب ہی بنایا جہنم دا عذاب ہی بنایا یہ ساریاں لعنتاں تو بچ ویسے تیرے نال ماما ناراض تھی وے چوہر دا چاچا ناراض تھی وے ہوں کو آگ تھی وان میں ایک کنجرانا کم میں کیا نہ کرے
ساڑی برادری ایک پاس تھی ونجو نہ ہو میں مکالا میں کہنا ملے میں مسلم میں دھی کو نہ چاہوں یار توک بن دے سمجھ آ رہی ہے حضور فرمایا وَاتُّخِذَتِ الْقَائِنَاتُ وَالْمَعَازِفُ گانا گاون والی کنجریاں تبلے تنبورے گٹار سٹار فون موبائل عام ایویں ہن کے کہنے اے نشان قیامت اے چاند میں سنائی میں تیرا دشمن نہیں ہوں میں تیرا دوست ہوں میں سجونا تو کو میڈا پیو مارا جو میں تیرے تے غصہ کریں دا بیٹا ہیں تو نبی پاک دا کلمہ پڑھنا ہے میں بھی نبی پاک دا کلمہ پڑھنا تو میرا مسلمان پھرا اللہ میں کشان دیتا ہے اپنے پیاران دے طفیل میں ہی جگہ تے بہ گیاں اتنے عالم باندھن اے ممبر رسول اللہ عالم تے فرض ہوندا پے اللہ رسول دے اللہ دی مخلوق تے محمد سونے دی امت کو حق دسے گناہ ہی دسے ثواب ہی دسے نیکی دسے بدی دسے غیرت حیا یہ میرے تے فرض ہے میں تے کو دسایا ہے عمل وچ علم وچ حسن وچ رات کو اٹھ کے تہجد پڑھنے وچ نفل پڑھنے وچ قرآن دی تلاوت وچ تو میرے تو اگوں بیٹھا میں مجرم ہاں گناہگار ہاں میرے جرم عیب ہے لیکن جڑا میں دین دسیا نا یہ سچ ہے میری ذات وچ عیب ہیں سر تو پیرا تے میں سراپا گناہ بیٹھا لیکن جڑیاں میں گلاں نبی دی زبان دی کیتیاں تے اسا ماحول وچ ڈٹھا ہے یہ دین سچ ہاں اللہ سونا ساڈی عزتاں دی حفاظت رکھے ایمان دی سلامتی دے مثال دے تے تقریر مکیندا پیاں گھنے بندے تو کو تو تقریر تو بعد نہ کان وچ پھکے سن صحیح میں ایسا دلے بن گئے ہیں ایسا کنجر بن گئے ساکو کنجر بنا گیا ساکو دلہ آکھ لیا انہاں دا دیواں جواب ہاں تاکہ اتھے جیڑا ہی سما بولن لگے تو فوراً تو ایویں بند کرے اوندا منہ میں رسول دے منبر تے بیٹھا میں اللہ دی قسم چاہتے آتے بیٹھا نہ میں کنجر بنایا ہے نہ میں دلہ بنایا کنجر بنایا دلہ بنایا تے ساکو سکھاں بنایا ہندوؤں بنایا کافراں بنایا میں ہٹایا انہاں کہ نچاؤ میں کہ نہ نچاؤ نہ نچاؤ انہاں کہ نچاؤ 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 میں کہ نہ نچاؤ نہ نچاؤ یہ اگ ہے سن ایک بندہ کھڑا دریا دے کنارے کتے کھڑا ہے پچھوں آیا اوندا دشمن ہن سامان دا نام تو سنی بیٹھے ہن کدن سن دیو تقریر سمندر دے کنارے کھڑا ہے پچھوں آیا دشمن ہوں سجے کھبے ڈٹھا دشمن ہوں آکھا آج موقع ہے ہوں بھاجتے آ کے میں دھکا ڈٹھا ہے او بیلی جے ڈٹھے وچ سمندر وچ دریا وچ ڈہ پیا ڈبکیاں کھاندا کھلا اتاں ہٹاں جیند لباں تے آئی کھڑی اتوں دا بیلی ٹپا دوست اس ڈٹھے اس کہا ہیں یہ تو میرا دوست بشیر ہوئے یہ تو مردہ پیا اس مارا وچ دھڑک اس پھدی باں تے باہر کڈا ہے ہن جس لے باہر کڈ آیا تے ایمان نال حق بندا نکلن والے دا آکھیا تیری مہربانی تیرا شکریہ تیری نوازش تیرے ایمان دی خیر تیرے بالاں دی سلامتی ہوئے بچا لیا تیرا وڈا احسان ہے ہن نکلا آپ کڈا اس مردہ پیا سٹن والے کو تے ہوں ڈٹھا نہ کڈن والے کو ڈٹھو سی ہی کڈ تے باہر کھلوایا تے گریبان پھد لیو سا کہ میں کو دھکا دتا میں کو دھکا دتا او مرے پچھلے دتا ہے اس کڈا ہے انہاں کافراں ہندوواں رسماں چھاڑ دے سانو ایک کام تے لایا میں ہٹاندا پیا ہن تیری مرضی دعا کر تیری مرضی پلوتے کٹ اللہ سونا وارث میں سفر کرنا ہے قاری صاحب ختم ہی پڑھ سن دعا ہی منگسن میرے حق دعا کریں اللہ سونا سفر مصیبت بخیر و عافیت میں کو منزل تے پہنچاوے اللہ سونا ساڈا ایمان عقیدہ پیر باو دا کلام تقریر دا اختتام یار زندہ شوبت باقی اچھا ہوتے آکو سبحان اللہ ساڈا پیر باہو بول گیا فرمایا جیم جین دیکھی جاننی او یارا حال مویاں دے اے او جانے جو مردہ تے بخار لینو پتہ نہ پوچھ بہین دے نال کیا بندی پئی جے کو بخار کہنی ہوں کو کیا پتہ بخار کیا ہے سلطان فرمایا جیم جین
دیکھی جاننی او سار مویاں دی اتے او جانے جو مردہ قبران دے وچی او یارا ان نہ پانی اتے خرچ لڑیندئی گھر دا ایک وچھوڑا او ماں پیو بھائیاں ات دوجا عذابی قبر دا میں قربانی اے اونا تو باہو جڑا وچ حیاتی مردہ